تشریف لے، پلیز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ عزیز طلبہ، سانوں جیویں میں پہلے وی دسیا کہ بڑا چر ہو گیا ہے اس ہال نوں سجایا ہویا۔ ویلے نے ساڈے ہتھ بنھے ہوئے ہن، ساڈے پیراں چ اجے وی کڑیاں نیں۔ چھڑاون دی آڑ چ پئے ہوئے آں، کوشش کردے پئے آں۔ اللہ کرے کہ انہاں کڑیاں توں ساڈے ملک نوں وی اللہ پناہ وچ رکھے، اللہ چھڑا دے۔ ہن تاں سک آندی ہے کہ اس ہال نوں بھر کے وی کوئی پروگرام کریے، کیونکہ اجے وی پابندی ہے، اسی ہال بھر نہیں سکدے۔ ورنہ جیہڑے لوگ، رائے صاحب آپ گواہ نیں، جدوں ہونک دی تقریب ہوئی آہی، جدوں ہڑک دی تقریب ہوئی آہی، یا باقی مشاعرے ہوندے نیں، اس ہال دے وچ پیر رکھن دی جا نہیں ہوندی۔ میں سارے سجناں دا دیون دار ہاں، جیہڑے ہک سدے دے اتے اپڑے۔ رائے صاحب دا تاں کیہڑا شکریہ ادا کرنا ہے، ویسے ہی بندے نوں شرم آؤندا ہے کہ انہاں نوں بندہ شکریہ ورگے لفظ نال رخصت کر دے۔ انہاں دا گھر چنیوٹ وی ہے اور ننکانہ وی ہے۔ جدوں مرضی آون جاون، انہاں دا گھر ہے۔ تے اصل سبب جیہڑا اس مشاعرے دا بنیا نا، اوہ رائے ولایت بھٹی صاحب بنے۔ رائے صاحب نال ساڈی اج پہلی ملاقات، جان سیان، تعارف ہو کے فون تے ہویا۔ انہاں ملن دی خواہش ظاہر کیتی۔ مڑ بندہ ننکانے دا ہووے تے رائے صاحب دا ذکر نہ ہووے، رائے محمد خان دا۔ رائے محمد خان صاحب نال گل ہوئی، رائے ولایت صاحب دی گل ہوئی، تے میں کہیا تسی کیوں نہ رل کے ہی آ جاؤ، تے ساڈے کول اک بہن دا تھوڑا جیہا مقصد وی ہو جاسی۔ انج وی سچی گل ہے کہ رائے صاحب ورگے اجیہے جی ہن، جنہاں چ تھوڑی چر بتھ پا جاوے نا، اسی ادھر پاؤنے آں کہ ساڈی ادھر وی آ کے مٹا جاؤ۔ انہاں دی مہربانی کہ اوہ ویسے انہاں دی اگے وی ساڈے تے اتنے احسان ہن کہ جدوں ساڈا سنیہا اپڑ جاوے نا، دوئے سدے گھر دے بوہے توں پچھاں ہی رہ جاندے نیں۔ تے اوہ ساڈے سدے تے اپڑدے نیں۔ جناب مزمل ناطق بلوچ صاحب ساڈے کول آئے، ساڈے بالاں دا انہاں جیہڑا ہے اوہ منہ کرارا وی کیتا تے ہاں وی ٹھاریا۔ خالد اقبال خالد تاں اگے وی آؤندے رہندے نیں۔ فلک شیر نوید ورگے سجن توں اگے آنا کہ دل کردا ہے تہانوں تاں ہک دن پہلے ہی بلا لوے۔ اتنے پیارے جی ہن، محبت کرن والے جی ہن ساڈے، جیہڑے ساڈے سدے تے، اور خصوصاً شکریہ رائے ولایت خان بھٹی ہوراں دا، جیہڑا ایہہ سبب وی بنے تے اج انہاں دے نال ملاقات وی ہو گئی، آمنے سامنے منہ دروہی وی اسی ہو گئے سی۔ بہت وڈے وڈے پروگرام کیتے نیں جی، لیکن ہک خواہش ادھوری رہ گئی ہے۔ اللہ تعالیٰ، چونکہ جیویں جیویں بندہ نال ٹردا ہے، اونجے اونجے ذہن دے وچ نویں خیالات، نویں آئیڈیاز آؤندے نیں۔ ایہہ کالج جس وجہ توں اسی اج اتھے بیٹھے ہوئے آں، بلکہ اس کالج توں وی پراں اگے نکل جاندے آں۔ میں جس سٹیج تے کھلوتا ہویا، ایہہ میرا کمال نہیں ہے۔ ایہہ اس جاگ دا کمال ہے جیہڑی اس علاقے نوں لگی ہوئی ہے۔ یعنی صرف اس علاقے نہیں، بلکہ دور دراز دے علاقے نوں لگی ہوئی ہے۔ میری مراد اوہ مرد قلندر، مرد مجاہد مولانا محمد ذاکر رحمۃ اللہ علیہ نیں، جنہاں ساڈے والدین نوں جاگ لائی تے انہاں نوں شعور آیا، انہاں سانوں پڑھایا۔ اسی سہہ بھلی پئے رہے آں۔ میرا دل ہے کہ انشاءاللہ اس نومبر دے وچ جیہڑا ہے مولانا محمد ذاکر صاحب دے اتے اک سیمینار کروایا جاوے۔ جیہڑی اج وقت دی لوڑ ہے نا اصل دے وچ، اس نویں نسل نوں انہاں بزرگاں دے اخلاقیات دسنا ہے، انہاں بزرگاں نے کم کیویں کیتا۔ اور میں ایسا اللہ دا ولی، اتنا وڈا توکل اج تک کسے بندے چ نہیں ویکھیا جتنا مولانا محمد ذاکر چ ویکھیا۔ ایہہ چیزاں انہاں کتاباں تاں پڑھنیاں ہی پڑھنیاں بچیاں نے، لیکن ساڈا فرض ایہہ ہے اسی کتاباں توں علاوہ وی کجھ دے جائیے۔ جیہڑے اج دا ایہہ اکٹھ ہے، ایہہ وی اسے دی اک کڑی ہے کہ اسی رائے صاحب ورگے، مزمل ناطق، فلک شیر نوید، ہور نعمان ساڈا اپنا پتر ہے، اسی انہاں لوکاں دی سوچ انہاں دے تک اپڑائیے، انہاں نوں وی جاگدا، انہاں دے وچوں وی حافظ نعمان پیدا ہووے، جیہڑا اگے جا کے اپنی ایہہ ساری واگ سنبھالے۔ سو انشاءاللہ بشرط زندگی نومبر دے وچ اک سیمینار آکھ لو، کانفرنس آکھ لو، اور جتنا تک انشاءاللہ زندگی ہے، کوشش ہوسی کہ اوہ سالانہ ہووے، کیونکہ ہر سال سٹوڈنٹ بدلدے ہن، ہر سال نویں سٹوڈنٹاں نوں، نویں لوک بلا کے، نویں سکالر، ایسے لوک جنہاں مولانا صاحب نال زندگیاں گزاریاں ہن، انہاں نوں بلا کے انہاں دے حالات زندگی دسے جاون کہ انہاں کم کیویں کیتا۔ ویسے دسن دا مقصد ایہہ ہونا ہے کہ انہاں خالی ہتھیں کیویں کم شروع کیتا تے اتنا وڈا ادارہ کیویں بنا دتا۔ لوک سر سید نوں یاد کردے ہن، لیکن بدقسمتی نال جیہڑے ساڈے سر سید ہن، انہاں نوں یاد کرن دا سانوں موقع ہونا چاہیدا۔ میں انشاءاللہ، اللہ تعالیٰ جس سیٹ تے مینوں بہایا ہے، میں سمجھنا کہ ایہہ وی اللہ تعالیٰ دی دین توں بعد دعا مولانا ذاکر صاحب دی ہے، اور انہاں شاید میرے ہتھوں ایہو کم کروانا ہا، جس وجہ توں انہاں اس سیٹ تے لیا کے مینوں بہایا ہے۔ میرے ورگے ہور بہت سارے چودھری اساں بیٹھے ہوئے نیں، جنہاں سارے اس جاگ دے محتاج نیں، اس جاگ دا بھرم رکھ کے اوہ اس سٹیج تے اپڑے نیں۔ سو ایہہ دعا وی میرے حق وچ کرو کہ اللہ تعالیٰ توفیق دیوے اس ادارے نوں جتنا جس حد تک، بھاویں پوری رات اتھے مینوں گزارنی پوے، مینوں کوئی حرج نہیں، مینوں کوئی ضرورت وی نہیں ہے کہ کوئی آ کے اپریشیٹ کرے، اس دی بالکل لوڑ نہیں ہے۔ اسی اگے وی رائے صاحب نوں پتہ ہے، جیہڑے کمیں لگے ہوئے ہاں، سانوں کسے انعام دی، کسے اکرام دی، کسے اپریسیشن دی لوڑ ہی نہیں ہے۔ ساڈی اپریسیشن کجھ ہور ہے، اللہ کرسی کدی اوہ وی ڈھے جاسی۔ سو ایویں نہیں پنجابی، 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 کبڈی، کبڈی کر کے ایویں نہیں کھیڈدے پئے۔ اس کھیڈ دے پچھے پتہ نہیں کی ہے۔ اور اوہ کھڈاون والے کھڈیندے پئے ہن، ساڈا کمال نہیں ہے۔ اسی تاں صرف ہتھ وچ ڈورو ہے تے وگائیندے پئے ہاں، جنہاں ڈورو ہتھ وچ نپایا ہے تے جنہاں اوہ سکھایا ہے، اصل کمال انہاں دا ہی ہے۔ سو سارے سجناں دا شکریہ۔ شکریہ لفظ مینوں ہمیشہ بھدا جیہا لگدا ہے۔ میں انہاں دا واقعی دیون دار ہاں، جیہڑے ہک سدے دے اتے ساڈے کول اپڑے اور انہاں ساڈا مان ودھایا ہے۔ اس ہال نوں، انہاں بچیاں نوں انہاں دا حق دتا ہے انہاں۔ شہر ویسے وی کیونکہ اک عوام دی کنجی ہوندے نیں، عوامی بندے ہوندے نیں، انہاں نوں اپنا جو سوچ ہے اوہ عوام تک اپنانا چاہیدا ہے، راہ انہاں نوں چاہیدا ہے۔ ایہہ انشاءاللہ سٹیج حاضر ہے۔ اور شبیر صاحب نے کہیا کہ اگلے سال تک ایہہ گونج جاری رہسی، سال اساں پون کدوں دینا؟ سال نہیں پون دیساں انشاءاللہ، اتوں حالات ٹھیک رہن تو مارچ کیہڑا دور ہے؟ کوئی بہانہ اتنا تے ہو سکدا ہے، کوئی غزلاں دی کتاب آ جاوے رائے صاحب دی، سانوں اک ہور بہانہ چل جاوے، کتاب دی بک وی کھاڑی وی تے نال مشاعرہ وی۔ انشاءاللہ مڑ حاضر۔ مخدوم زیدی صاحب دا سپیشل شکریہ، جیہڑے 1 وجے فیصل آباد the time دتا ہویا، تہانوں پتہ ہے 2:30، 3 ہو گئے۔ ایہہ انہاں دی اس ادارے نال وی محبت بہرحال ہے، رائے صاحب نال محبت ہے۔ کجھ جتنا مینوں پکا، جتنا رائے صاحب نے اپنا کلام ختم نہیں کرنا، مخدوم صاحب نے تو جانا کوئی نہیں۔ ہمیشہ ساڈے گھر دے جی نیں، انہاں دا کیہڑا میں شکریہ ہن ایویں روڑے چ پیا پتہ تہانوں وی پائے، تاں ساڈے گھر دے جی نیں، جدوں ساڈا دل کردا انہاں نوں بلا لیندے آں، جا گپ شپ لا لیندے آں۔ سو سارے مہمان، سارے پراہنے ساڈے اپنے نیں۔ بلا تکلف، انہاں دی کوئی ایسی تکلفی ہے نہیں کہ انہاں نوں کجھ ہور القابات، اور میرے پراہنے نوں القابات دی لوڑ وی نہیں ہوندی۔ بعد وچ انشاءاللہ ملاقاتاں، ایہہ سلسلے، اللہ تعالیٰ اس کالج نوں سلامت رکھے، ایہہ انشاءاللہ چلدے رہسن۔ میں سارے سٹاف دا وی شکریہ ادا کرنا کہ جیہڑے میرے بانہہ دے نال بانہہ رلا کے، میری ہاں دے وچ ہاں رلا کے ٹرے ہوئے نیں۔ سارے سجناں دا شکریہ۔ طلبہ واسطے اک شبیر صاحب دا حکم ہے کہ اوہ اتھے موجود رہن۔ مہمان سارے، گزارش ہے کہ اوہ دفتر تشریف لے جان، اوتھے جا کے بہنے آں، اس توں بعد انشاءاللہ لنگر توں بعد پھر جو وی جس دا مقام ہے اس تے پڑھ جاسی۔ سارے سجناں دا اک واری پھر شکریہ۔